السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ عزیزانِ من، وڈے آہندے بئی جیہڑا بولدا نہیں، اوہ اوندا وڈا پن ہوندا اے۔ تے میں آہنا ہن چپ رہیا نہیں جانا۔ آہ 5-7 دیہاڑے رہ گئے نیں، کرماں والا رمضان شریف آ گیا، روزے آ گئے۔ تے اینی کو مہنگائی ہو گئی، کائی شے لئی نہیں جاندی پئی، سبزیاں بڑیاں مہنگیاں ہو گئیاں، گڈھے ہن اوہ نہیں لے جاندے۔ کھجور 500-700 نوں کلو ہو گئی۔ اوہ غریب بندے نے روزیاں دے وچ کیلا، فروٹ، سیب کی کھانا اے بھئی؟ اوہ مالٹے ایڈے ایڈے ککڑاں نیں، اوہ 250-300 نوں درجن اے۔ سال بعد رمضان شریف آوندا اے، بئی نالے روزے کرماں والے رکھاں گے، ثواب لبھے گا، تے نالے جسم دی زکوٰۃ کڈھاں گے۔ پر مینوں لگدا اے بئی ساڈے ساہ ہی کڈھو نیں۔ بئی روزیاں دے وچ تاں جیہڑا اے غریب غربے نوں اگلے سخاوتاں کردے نیں۔ تے ایہہ ہر پاسے غریب غربے نوں ہی مار اے۔ کم تاں اے نا ایہہ سرکار دا، بئی کوئی ایہہ جیہا کم کرن جیہدے نال ہر شے غریب غربے دی پہنچ وچ ہووے۔ ایتھے تے میاں اوہ گل ہوئی پئی اے بئی کوئی بندہ سی تے اوہ کسے نوں پچھدا بئی کوئی ایہو جیہا کم دس بئی میں آودا ناں روشن کرنا چاہنا۔ اوہ بندہ بڑا سیانا سی۔ اوہ آہندا بئی کرتوتاں تے تیریاں ساریاں بھیڑیاں نیں، کم توں ہک وی نہیں چنگا کیتا، تے ہونا تیرے کول مڑ وی چنگا کونی، پر مڑ وی توں ہک کم کر۔ اوہ آہندا کی؟ اکھے آودا ناں ہی روشن رکھ لا۔